السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اعوذ باللہ السمیع العلیم
وبوجهه الكريم وبسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک کلا بل تکذبون بالدین وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ كِرَامًا كَاتِبِينَ يَعْلَمُونَ مَا تَفْعَلُونَ إِنَّ الْأَبْرَارَ لَفِي نَعِيمٍ وَإِنَّ الْفُجَّارَ لَفِي جَحِيمٍ يَصْلَوْنَهَا يَوْمَ الدِّينِ وَمَا هُمْ عَنْهَا بِغَائِبِينَ ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی ربی اعوذ بک من همزات الشیاطین ربی اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 30ویں پارے چوں تلاوت کیتی ہے۔ سورت دا نام سورۃ الانفطار۔ اللہ رب العالمین نے اس مبارک سورت نو اپنے آخری پیغمبر علیہ السلام تے مکہ معظمہ دے اندر نازل فرمایا ہے۔ پچھلے جمعہ دے اندر عرض کیتا سی کہ نبی علیہ السلام نے مکہ معظمہ دے اندر 3 مسئلے بیان فرمائے نے۔ اللہ دی توحید دا مسئلہ بیان فرمایا اور سابقہ انبیاء کرام اور سابقہ امتاں دے حالات قرآن کریم نے ذکر کیتے نے، اور تیسرا مسئلہ
اہم ترین جو قرآن نے بیان کیتا ہے آخرت دا مسئلہ. ان تین چیزاں دا ذکر قرآن کریم نے فرمایا ہے. مکے والے اللہ دی ذات نال شرک کرتے سن. قرآن کریم نے شرک دی تردید کی تھی اور اللہ رب العالمین دی توحید نبی علیہ السلام نے بیان فرمائی اور لوگاں نو خبردار کرن واسطے اللہ دی ذات نے پچھلے نبیاں دیاں امتاں دے حالات بیان کر دتے کہ رب العالمین نے تواڈے تو پہلے جڑیاں قوماں بڑی قوت اور طاقت والیاں پیدا فرمائیاں سن. جدوں انہوں نے اللہ دی توحید دا انکار کیتا، نبیاں دی رسالت دا انکار کیتا تے پھر رب العالمین دا عذاب بھی انہاں تے آ گیا. قرآن کریم نے پہلیاں قوماں دے بڑے تفصیلاً حالات بیان کیتے نے کہ کیویں کیویں رب نے انہاں تے عذاب نازل فرمائے. اور پھر تیسرا مسئلہ یہ بیان کیتا ہے کہ تسی دنیا تے ہمیشہ نہیں رہنا. اس دنیا تے تسی آئے ہو چند دنوں واسطے، چند سالاں واسطے دنیا دی اتے تسی آئے ہو، پھر چلے جانا. اور یہ بھی بات دسی کہ سلسلہ ختم نہیں ہو جانا. مکے دے لوگ اس بات تک تے متفق سن کہ موت آئے گی. اگلا مسئلہ جدا انہیں اختلاف کیتا ہے قرآن نے وہ ذکر کر دیتا ہے کہ دنیا تے انسان آئے گا، یہ آزاد نہیں. یہ زندگی دا ایک ایک لمحہ، ایک ایک گھڑی، ایک ایک رات، ایک ایک دن دا اللہ دے ہاں حساب دینا پوے گا. مکے والے ایڈے ظالم کیوں سن؟ اس واسطے سن کہ وہ قیامت نو منتے نہیں سن. آندے سن جو مرضی کریے، مر جانا مٹی ہو جانا، پھر کنے اٹھانا، نہ کوئی حساب نہ کتاب، کچھ بھی نہیں اگے. اے جدو انسان دے ذہن چاہتا نا مینو پوچھن والا کوئی نہیں تے پھر ظلم کرنا ہو. دنیا دے اتے فرعون، نمرود، حامان، شداد انہاں کیوں ظلم کیتے سن؟ انہاں دے ذہن دے اندر سی سانو کون پوچھن والا ہے، ساڈے تو وڈا کون ہو سکتا ہے. اور کئی ظالماں نے رب ہون دا دعویٰ کیتا سی کہ ساڈے تو وڈا رب ہے ہی کوئی نہیں، کون پوچھے گا سانو. یہ ہوئی کیفیت سی مکے والیاں دی کہ بلال حبشی رضی اللہ عنہ نو مکے دے بازاراں سے کیوں گھسیٹیا گیا؟ سمجھدے سن سانو کون پوچھن والا ہے، دنیا تے کون ساڈے تو زیادہ طاقت والا ہے. اور جیڑی بات ہے وہ اگلے جہان نہ اگے جانا ہے، نہ اٹھنا ہے، نہ اگے کسے نے سانو پوچھنا ہے. یہ آزادی انہاں دے ذہن دے اندر سی مکے والیاں دے اندر، جدا قرآن نے انہاں لفظاں دے اندر ذکر کیتا ہے کہ میرے آقا مکے دے اندر چل رہے نے. آس بن وائل بہت ضدی کافر سی. سورہ یاسین دے اندر رب العالمین نے ذکر کیتا ہے کہ پاک پیغمبر علیہ السلام آ رہے نے. آس بن وائل ایک پرپری ہڈی پڑی ہے، بسیدہ پرانی ہڈی قبرستان چو پکڑ کے لے آیا. کس واسطے لے آندی ہے؟ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے آیا. انج
اپنے ہاتھاں دے اندر ہڈی پھڑ کے انہوں مسل رہا ہے، ہڈی پرپریے پور رہی ہے، او دے ذرات گر رہے نے، تے کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم من یحیی العظام وہی رمیم، آ جڑی ہڈی بسیدہ ہے، آ پردی پئی ہے، اے دا وجود قائم نہیں رہ سکتا، اے تے ختم ہو گئی ہے، اے تے دسو من یحیی العظام وہی رمیم، اینا بسیدہ ہڈیاں نو کون زندہ کرے گا؟ دوسری جگہ تے قرآن نے بیان کیتا ہے، کہنے لگے ایسا متنا، مکے والے کافراں اعلان کیتا ہے ایسا متنا وکنا ترابا وعظاما اینا لمبعوثون، اے محمد صلی اللہ علیہ وسلم تسی آندے ہو دوبارہ اٹھائے جاواں گے، ایسا متنا جدو اسی مر گئے، وکنا ترابا وعظاما ساڈیاں ہڈیاں پرپریاں ہو گئیاں، اسی نیستو نابود ہو گئے، کیا سانو دوبارہ اٹھایا جائے گا؟ تے نال کہنے لگے آباؤنا الاولون، ساڈے پیو دادے جڑے صدیاں دے دنیا تو ٹر گئے نے، کیا انہاں نو بھی دوبارہ اٹھایا جائے گا؟ تے اعلان کی کر دینے اے محمد صلی اللہ علیہ وسلم، اے تے بڑی عجیب بات ہے، اے تے بڑی انوکھی جی بات ہے، کون اٹھائے گا؟ اللہ رب العالمین نے جواب دیتا ہے جدو انہاں کہ من یحیی العظام وہی رمیم، اللہ فرماتے نے قل یحییھا الذی انشاھا اول مرہ، اللہ فرماتے نے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں نو جواب دے دیو قل یحییھا الذی، انو ذات زندہ کرے گی جس ذات نے پہلی مرتبہ بنایا ہے، جدو انسان دا نقشہ کوئی نہیں سی، ایدا وجود کوئی نہیں سی، ایدیاں ہڈیاں بھی کوئی نہیں، ایدا جسم بھی کوئی نہیں، جس رب العالمین نے ادو فرمایا سی هو الذی، او ذات ہے جس ذات نے ایک پانی دے قطرے تو انسان نو بنا دیتا ہے، رب العالمین فرماندے نے هو الذی یصبرکم فی الارحام کیف یشاء، جس ذات نے او تو انسان نو پیدا کیتا ہے جدو ایدا وجود کوئی نہیں سی، اللہ دے نے اوہی رب اینو دوبارہ زندہ کرے گا۔ انہاں دی مکے والے دی جیڑی خرابی سی کہ کون زندہ کرے گا، رب العالمین نے فرمایا قل یحییھا الذی انشاھا اول مرۃ، جس ذات نے پہلی مرتبہ بنایا او ذات دوبارہ بھی زندہ کر لوے گی۔ اے سادہ ایمان ہے، بندے دا وجود ختم ہو جائے، بندہ سر جائے، او دے جسم نو جلا کے راکھ کر دیتا جائے، او دا وجود مٹ جائے، رب العالمین پھر بھی اس بات سے قادر نے کہ انہوں دوبارہ اپنے سامنے کھڑا کر لیں۔ صحیح بخاری کے اندر روایت موجود ہے، ایک آدمی دنیا تو جا رہا ہے، تے کیسا انسان ہے، یہ بارے مفسرین نے محدثین نے بیان کیتا ہے کہ کان نباشن، کفن چور سی، لوگ میت نو دفن کر کے آندے، رات نو جاندا قبر پٹدا، میت نو باہر نکالدا، کفن اتار کے میت نو ننگے چھوڑ کے چلا آندا، ایسا انسان ہے، ساری زندگی گزر گئی ہے، تے جدوں دیکھیا میرے تے موت دا وقت آن والا ہے، اللہ رب العالمین دیاں مرضیاں
رب العالمین جدو انسان نو توبہ دی توفیق دے دے وے، اے بندہ اپنی اولاد نو جمع کر رہا ہے تے کہن لگا کیف ابن لکم، دسو تے صحیح کیف ابن لکم، میں تہاڈا کیویں دا باپ سا، میں تہاڈیاں ضرورتاں پوریاں کیتیاں نے کہ نہیں؟ ساری اولاد کہن لگی تساں ساڈی ہر ایک ضرورت پوری کیتی ہے۔ انہاں نوں نہیں سی پتا اس بات دا کہ ساڈے باپ دے کی کم نے، کی کر رہا ہے۔ اللہ رب العالمین دی ذات جان دے سن یا اس آدمی نو علم تھی کہ دے کیسے اعمال نے، رب العالمین دی ذات دے علم دے اندر سی تے اے اپنی اولاد نو آخری ٹائم تے نصیحت کر رہا ہے تے کہن لگا میری اولاد میں تہاڈی خدمت واسطے زندگی گزاری، جو میرے کولوں ہو سکیا میں کردا رہا وا، لیکن میری ایک وصیت ہے، اے دے اوتے تسی عمل کرنا ہے۔ کہن لگے کیڑی وصیت ہے؟ آندا جدوں میں مر جاواں میری میت نوں تسی دفن نہیں کرنا، کی کرنا؟ کہن لگا اینو اگ دے اندر جلا دینا، ایدی راکھ کٹھی کر لینی ہے، کچھ راکھ سمندر دے اندر بہا دیا جائے، کوئی پہاڑاں دی چوٹیاں تے جا کے اڑا دیا جائے، جس دن تیز آندھی چل رہی ہوئے اس دن تسی جا کے 3 مقام دی اتے میرے جسم دی راکھ نو گرانا ہے، سمندر دریا دے اندر، دوجے نمبر تے پہاڑ دیا چوٹیاں تے تیسرا میدانی علاقے دے اندر جا کے میری جسم دی راکھ اڑا دینی ہے۔ اے وصیت کیتی ہے تے دل دے اندر ڈر رہا ہے۔ اللہ دی ذات نے آخری ٹائم تے توبہ دی توفیق انہوں دے دیتی ہے تے ڈردا پیا تے وصیت اس واسطے کیتی ہے کہ میرے واسطے اگے بھی آگئی ہے تے دنیا دے اوتے میرا انجام دنیا دے لوگ ویکھ لین، اے وصیت کر کے دنیا تو چلا گیا ہے۔ اولاد نے انج ہی کیتا اودے واسطے، جدوں ایدی راکھ اڑا دیتی ہے تے رب العالمین نے فرمایا، پیارے پیغمبر علیہ السلام نے اعلان کیتا ہے، اللہ نے پہاڑاں نو حکم دے دیتا لیاؤ میری امانت واپس کر دیو، میرا اللہ تے کن فیکون دا مالک۔ سمندر نو حکم دے دیتا ہے تیرے اندر جننے راکھ دے ذرے نے کٹھے کر دے، میدانی علاقے دے وچوں بھی ساری راکھ جمع کر کے تے رب العالمین نے ایدا جسم بنا کے اپنے سامنے کھڑا کر لیا۔ اللہ دے سامنے بندہ کھڑا ہے تے رب العالمین نے سوال کیتا ہے، اللہ جان دینے اے بندہ آخری ٹائم تے میرے کولوں ڈر گیا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ ویکھ لو ایدا جسم سڑ چکیا ہے، ایدے جسم دے سرات اڑا دیتے گئے، لیکن رب العالمین اس بات دیتے قادر کہ کل یحیی الذی انشاء اول مرہ، جس اللہ نے پہلی مرتبہ زندہ کیتا وہ دوبارہ بھی زندہ کر لوے گا۔ تے اللہ پتہ کی آندے نے، لما فعلتا یا عبدی، کنا رب اپنے بندے نال پیار کرتے ہیں، کنا کو ظلم کیتا اس انسان نے، لیکن آخری ٹائم تے جڑا رب کولو ڈر گیا اور دلی دل دے اندر رب کولو معافیاں منگیاں نے، اللہ پوچھ رہا نے لما فعلتا یا عبدی، دس میرے بندے انج کیوں کر کے آئے، اے وصیت کیوں کیتی ہے؟ تے اگو عرض کردا ہے اللہ میں مخافتی کا مال کا تیرا ڈر میرے سینے دے اندر آ گیا، میں مخافتی کا اللہ تیری ذات دا خوف میرے دل چ آ گیا، میں مخافتی کا اللہ تیرے سامنے پیشی تو میں ڈر گیا،
کہ میں دنیا دے اتے چنگا کام تے کوئی نہیں کر کے جا رہا، اللہ تیرا ڈر میرے تے غالب آ گیا تا میں اے نصیحت کر کے آیا۔ پھر رب ہے نا، پھر رب کیسا رب ہے؟ رب العالمین تے آپ اعلان فرما رہے ہیں جدو بندہ اینی بات کہے گا ایڈا وڈا مجرم آندا میں مخافتی کا اللہ مال کا تیرے کلو ڈر گیا سا، تے رب العالمین دی رحمت دا استقبال کیویں کر رہی ہے؟ آقا فرماتے نے رب اس ویلے اینو فرما دیتا ہے جا میرے کولو تو ڈر گیا تے میں تیری زندگی دے گناہ معاف کر کے تینو جنت عطا کر دیتی ہے۔ او رب ساڈا جدے تو مکے والے پیچھے ہٹ گئے تے اللہ تعالی تے اعلان کر رہے نے یا ایھا الانسان، اللہ نے تے ایمان والے نو نہیں کہا او مومنو، نہ اللہ نے عام آواز دیتی ہے او میری مخلوق انسانوں، اللہ نے یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک، اللہ نے 10 بندیا ما غرک تینو کنے دھوکھے دے اندر پا دیتا ہے بے ربک الکریم، او جڑا تیرا بڑے کرم والا رب ہے، اس کریم رب کولوں کیوں دور ہو گیا ہے؟ اس کریم تے مہربان رب دے دروازے نو کیوں چھوڑ بیٹھا ہے؟ اس کریم رب دے اس آخرت دے فیصلے دا کیوں انکاری ہو گیا ہے کہ کون اٹھے گا تے کون رب دی عدالت دے اندر پیش ہوئے گا تے کدا حساب ہونا؟ اے بنیادی مسئلہ اسلام دا عقیدے دا مسئلہ ہے کہ ساری شریعت تے انسان عمل کرتا ہے، لیکن اس بات نو دوبارہ اٹھن نو نہیں منتا، اللہ دے نزدیک دے ایمان دی کوئی قدر و منزلت نہیں، جے میں ابو جہل کافر ہے اوویں دا اے بندہ کافر ہے۔ ایمان رکھنا ہے کس بات دے اوتے کہ رب العالمین نے زندگی دیتی ہے، الدنیا مزرعۃ الآخرہ، اے دنیا آخرت دی کھیتی، جو ایتھے بھی جانگے اوہی قیامت دے دن رب دی عدالت پیش ہو جانا ہے، جو دنیا دی اتے کر کے جانا ہے۔ رب العالمین نے قرآن کریم دے اندر آپ اعلان فرمایا ہے، اللہ رب العالمین کہہ رہے ہیں اور میرے بندے اس طرف غور تے کر لے، میں کرامن کاتبین تیرے کندھیاں تے بٹھا دیتے نے، جو تو کر رہے ہیں وہ لکھ رہے نے، اللہ دے نزدیک لکھیا جا رہا ہے، بلکہ اللہ فرماتے نے وَكُلَّ إِنسَانٍ أَلْزَمْنَاهُ طَائِرَهُ فِي عُنُقِهِ، اسی ہر بندے دی زندگی دی ساری رپورٹ او دے گلے دے اندر لٹکا رہے ہیں، جو انسان کر رہا ہے او دے گلے تے لکھیا جا رہا ہے، لٹکایا جا رہا ہے۔ فرمایا وَنُخْرِجُ لَهُ يَوْمَ الْقِيَامَةِ کتاباً، اسی قیامت دے دن کھلی کتاب دے سامنے پیش کر دیاں گے، اب ویکھ لے ہاں وہ مقرؤ کتابیا ادو کہے گا۔ اللہ رب العالمین فرماتے نے اس ویلے جدو رب دی عدالت دے اندر آنے ساری زندگی دا ادا جتنا کچھ ہے سارا اللہ دی عدالت سے پیش ہو جانا ہے۔ اس بات کے اتنے ایمان ہونا لازم ہے۔ جدو اس بات پہ ایمان ہوئے گا پھر بندہ ظلم نہیں کرے گا، پھر جھوٹ نہیں بولے گا، ظلم زیادتی نہیں کرے گا، کسی دا حق نہیں کھائے گا۔ یہ کیوں کرتا ہے؟ قرآن نے ادا تذکرہ کیتا ہے۔ رب العالمین فرماتے نے ویل للمطففین، دنیا دے اوتے بربادی ہے کم تولن والے واسطے، جڑے کٹ تول دینے۔ کیوں تول دینے؟ اللہ دی ذات نے اگے جا کے اعلان فرمایا کس واسطے؟
الا یظن اولئک انہم مبعوثون، اللہ دے نے جڑے ایویں دے کم مکے والے کر رہے نے انہاں نو دوبارہ اٹھن تے یقین ہی کوئی نہیں۔ الا یظن اولئک انہم مبعوثون، انہاں دا دوبارہ اٹھ کے رب دی عدالت دے اندر پیشی دے اوتے کوئی یقین نہیں۔ اے ہوئی آندے سن مر گیا مٹی ہو گیا سانو کنے اٹھانا ہے، لیکن پاک پیغمبر علیہ السلام نے دس دیتا ہے کہ اٹھائے جانے نے، ایک ایک چیز دا تذکرہ قرآن نے کر دیتا ہے، سونے نبی نے ایک ایک چیز دا تذکرہ کر دیتا ہے کہ انسان کس حالت دے اندر آئے گا رب دی عدالت دے اندر، قبر دے اندر۔ اے آخری ٹھکانہ نہیں، مکے والے قبر تک منتے سن، اگے دوبارہ اٹھن موت تک منتے سن، اگے دوبارہ اٹھن دے معاملے نو نہیں سی مانتے۔ مکے والے صرف موت تک سن کہ موت ہونی ہے، اگے قبر دے اندر حساب اے دے بھی انکاری سن، قبر جنت دے باغاں چو باغ اے دے بھی انکاری سن، او جنت جہنم نو منتے ہی نہیں سن، آندے سن بس جدو مر گئے وَكُنَّا تُرَابًا وَعِظَامًا، اسی مر گئے مٹی ہو گئے ہڈیاں پرپریاں ہو گئیاں، بس کام ختم ہو گیا۔ لیکن مومن نو جڑا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے عقیدہ دیتا ہے، پیارے نبی علیہ السلام نے فرمایا اینو قبر نو ایک گڑا نہ سمجھا جے، اے قبر جنت دے باغاں چو ایک باغ ہے اور جہنم دے گڑیاں دے وچوں اللہ دی ذات نے ایک گڑا بنا دیتا ہے۔ اور دی دلیل صحیح بخاری دے اندر ہے، پیارے نبی علیہ الصلوۃ والسلام گزر رہے نے مدینے دے اندر، آپ خچر تے سوار نے تے خچر بدھ گیا، حدیث نسائی دی ہے کہ قریب سی کہ اللہ دے نبی اس خچر دے بدکن دی وجہ نہ زمین تے گر جاندے، صحابہ نال نے تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ جان دیو قبراں کدیاں نے؟ ایک صحابی عرض کردا آقا مینوں علم کدوں یہ بندہ فوت ہویا کدوں دفن ہویا مینوں اے دا علم، تے پیارے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا آ جڑیاں دو قبراں نے اللہ دی طرف انہاں دوواں نو عذاب ہو رہا ہے، انہاں نو عذاب ہو رہا ہے۔ اج کلمہ پڑھن والوں چ بھی ایک ایسا فرقہ پیدا ہو گیا، گروہ پیدا ہو گیا جڑے قبر دے عذاب دے منکر نے کہ کوئی نہیں قبر چ کوئی شے نہیں ہوتی۔ اللہ دے نبی فرما رہے نے اے جڑیاں دو قبراں والے نے انہاں نو عذاب ہو رہا ہے، نبی علیہ السلام تے کہہ رہے نے عذاب ہو رہا ہے۔ اور ایک روایت دے اندر یہ لفظ نے سونے نبی نے فرمایا لقد تطایر قبرہ نارن، اے دی قبر دے وچوں اگ دے انگارے شولے نکل رہے ہیں۔ اے چپ کر کے دی قبر چ کچھ بھی نہیں ہے، ایک گڑا ہی ہے نا ایویں نہیں سن سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ جدوں قبر دا تذکرہ ہوندا اینا روندے کہ رو رو کے داڑھی آنسواں نال تار ہو جاندی۔ پوچھن والے نے پوچھیا عثمان تذکر الجنت لا تبکی والنار لا تبکی، سونیا جنت دا ذکر ہوندا جہنم دا ذکر ہوندا تسی روندے نہیں، وتبکی من ھذا جدوں قبر دا معاملہ ہوندا رو پیندے ہو۔ تے کہن لگے قبر آخر دیا منزلاں چوں پہلی منزل ہے، جے ایتھے نجات ہوگی تے بعد دے اندر آسانی ہو جائے گی، جے ایتھے نجات نہ ہوئی تے بعد دا معاملہ ادوں بھی اوکھا ہو جائے گا۔ جدوں اے چیز مکے والے انکاری سن کہ کچھ نہیں اگے ہونا، تو پھر اپنے ہاتھوں نال اپنی بیٹیاں نو زندہ دفن کر دینا، اپنے ہاتھوں نال قتل و غارت کرتے رہے، اپنے ہاتھوں نال او ظلم کیتا ہے نبی دی ذات دے اوتے بھی تے نبی دے صحابہ دے اوتے بھی۔ کیوں کیتا ہے؟
یہ ہوئی سی کہ مر جانا مٹی ہو جانا کنے سانو پوچھنا کون پوچھن والا ہے تے رب العالمین نے اعلان فرمایا یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وترى الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب اللہ شدید۔ اللہ دے لوگو ڈر جاؤ رب کولو، ڈر جاؤ رب کولو، قیامت دا سلسلہ بڑی سخت ہوے گا۔ اور رب العالمین نے سورۃ قرآن کریم دے اندر سورہ مزمل دے اندر اعلان فرمایا، اللہ دے نے اس دن نو یاد کرو یوم یجعل الولدان شیبا، جس دن دی ہیبت اتنی سخت ہوئے گی کہ جڑا دنیا دی اتوں بچپنے دے اندر گیا ہے جدو قیامت دی ہولناکی آئے گی او دے تے بھی بڑھاپا طاری ہو جائے گا۔ اس دن دی ہولناکی کہ انکار کر دیو کون پوچھے گا۔ حافظ ابن کثیر رحمہ اللہ نے تفسیر دے اندر بھی ذکر کیتا ہے، البدایہ والنہایہ دے اندر بھی ذکر کرتے ہیں کہ جناب عیسیٰ علیہ السلام اللہ نے معجزہ دیتا سی کہ کسی قبر دے اتے کھڑے ہو کے کہندے قم باذن اللہ، اللہ دے حکم نال او میت زندہ ہو کے قبر دے وچوں باہر آ جاندی۔ کئی میتاں نو زندہ کیتا ہے۔ ایک دن ایسے بھی ہویا قبرستان تو گزر رہے ہیں، ایک وڈیری بی بی قبر تے بیٹھی ہے تے روہی جا رہی ہے، تے جناب عیسیٰ علیہ السلام دا گزر ہویا، کہن لگے اما کیوں بہ رہی ہیں؟ کہن لگے ایک کوئی میری بیٹی سی، او بچپنے دے اندر ہی فوت ہو گئی ہے، میرا دل نہیں لگدا گھر دے اندر، اولاداں دی جدائی انسان نو لے جاندی ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام فرمان لگے اما اگر اے بچی زندہ ہو کے تیرے نال گل کر لوے تے سکون آ جائے گا۔ ہاں ٹھیک ہے۔ جناب عیسیٰ علیہ السلام فرمان لگے قومی باذن اللہ، اللہ دے حکم نال کھڑی ہو جا۔ فرماتے نے قبر دے اندر جنبش آ گئی، ہلنی شروع ہو گئی، تھوڑی دیر تو بعد قبر پھٹ گئی ہے تے قبر دے وچوں ایک وڈیری بی بی باہر زندہ ہو کے نکل آئی۔ حضرت عیسیٰ علیہ السلام کہنے لگے اما تو تے اندھی سے چھوٹی بچی بہت ہوئی سی، ایتے وڈیری مائی ہے جدا سر بھی سفید ہو گیا، اکھاں دیاں پلکاں بھی سفید ہو گئی، کی وجہ ہے؟ اور بچی جنوں اللہ دی ذات نے زندگی دیتی ہے، زندہ کیتا ہے، انہیں بات کہہ دیتی یا امہ ما حملہ کے، اما جی تانوں کی لبا مینوں دوبارہ موت دے منہ چ دین لگیا، تانوں کی ملے گا؟ تے نال کہن لگی اے اللہ دے نبی عیسیٰ علیہ السلام جدو تساں کیا سی قومی باذن اللہ، اللہ دے حکم نال کھڑی ہو جا، مینوں انج لگیا کہ قیامت قائم ہو گئی ہے، قیامت دی ہولناکی نے مینوں وڈیریاں کر دیتا ہے۔ میں واقعتاً بچپنے چ فوت ہوئی سا، میری ماں صحیح کہہ رہی ہے، لیکن جدو آواز آیا سی قومی باذن اللہ، اللہ دے حکم نال کھڑی ہو جا، تے میرے ذہن سے تصور آیا کہ شاید وہ قیامت دا زلزلہ آ گیا ہے، قیامت دی گھڑی آ گئی ہے، مینوں قبر دے وچوں اٹھایا جا رہا ہے، رب دی عدالت دے اندر پیشی دا ویلا آ گیا ہے، تے اس چیز نے مینوں وڈیریاں کر دیتا ہے، میں بڑھاپے دے اندر چلی گئی۔ اللہ دے قرآن نے کیویں تذکرے فرما دیتے ہیں، رب العالمین نے اس واسطے فرمایا ہے کہ میرے بندیو اس بات دی طرف آ جاؤ،
آ جڑی زندگی تسی دنیا تے گزار رہے ہو اے بڑی قیمتی زندگی ہے. اے زندگی 5 ٹائم رب اگے چوکھے گزر جائے. اے زندگی اللہ اگے ہاتھ اٹھا کے دعاواں دے اندر گزر جائے. اے زندگی سبحان اللہ الحمدللہ اللہ اکبر زبان تے ذکر کردیا گزر جائے. اے زندگی قرآن دی تلاوت دن رات کردیا گزر جائے. اے زندگی رب اگے سجدیاں دے اندر رو رو کے اللہ کولو دعاواں تے استغفار کردیا گزر جائے. اے بڑی اچھی زندگی ہے. تے جدو ایسی زندگی ہوئے گی رب اگے رو کے انسان گزارے گا تے پھر وہی پچھلے جمعے والا مسئلہ کہ رب العالمین نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحیات الدنیا وفی الآخرہ. اللہ نے اے تے میرے دوست نے انہاں تے دنیا آخرت کوئی خوف خطرہ نہیں تے فرمایا لهم البشرى في الحیات الدنیا. جدو تہاڈی زندگی آخرت دی فکر دے اندر ہوئے گی تے یقین جانو اونی مومن نو فکر نہیں ہوے گی جنی رب دی رحمت دا استقبال کرے گی. سورہ واقعہ نو پڑھ کے دیکھ لو. رب العالمین نے اعلان فرمایا کہ جدو مومن دی موت یا کسے بد نصیب دی موت ہوندی ہے سارے رشتہ دار جمع. اللہ رب العالمین فرماندے نے تسی بھی ہوتے ہوندے ہو لیکن نحن اقرب الیہ منکم ولکن لا تبصرون. اللہ دے نے اسی یعنی ساڈے فرشتے بھی ہوندے نے لیکن تسی نہیں سمجھدے. تانوں نہیں پتہ لگدا فرشتے کی کر رہے نے. واہ مومنہ اللہ نال تیری دوستی ہو گئی ہے تے رب العالمین دی طرفوں اعلان ہو جاندا ہے. جدو ایدی روح قبض کرن واسطے فرشتہ ملک الموت ہوندا ہے اللہ دے فرشتے 18 فرشتے ہوندے نے. 9 فرشتے جنت والے تے 9 جہنم والے. جڑے جنت والے نے جنتی کفن تے لباس لے کے اوندے نے دے کول آ کے آندے نے ابشروا بالجنہ. اللہ لیا گھبرائی نہ تیرے رشتہ دار سارے بیٹھے نے سانو کوئی نہیں ویندا اسی رب والوں پیغام لے کے تیرے لیے خوشخبری لے کے آ گئے. آ ویکھ لے کفن جنت دا آ ویکھ لے لباس جنت دا اسی تیرے واسطے لے کے آ گیا. کیوں؟ اس واسطے کہ تیرا سینہ ہجے بھی پریشانی دے اندر ہے کہ رب العالمین دے کول میں جانا ہے تے میں زندگی دا حساب دینا ہے. تیرے دل دے اندر جڑی بات ہے رب العالمین جان دے نے تے فرمایا ابشروا بالجنہ. پریشان نہ ہوئی رب نے تیرے واسطے جنت دی بشارت دے دیتی ہے. ادھروں ملک الموت آندے نے تے آ کے میرے سونے نبی نے فرمایا بڑے پیار تے محبت نال اے دے سر کول بیٹھ کے آندے نے قل لا الہ الا اللہ. اور رب دی جنت دے مہمان ہن تیری ملاقات رب نال ہون والی ہے. رب تیرے نال ملاقات کرنی چاہندا ہے. اے آندا میں بھی ملنا چاہنا تے ملک الموت آندے نے پڑھ کلمہ تے میں تیری روح رب دی عدالت چ پیش کر دیاں گا. اے دی روح قبض ہوندی ہے. آقا فرماندے نے فرشتے ان بہترین کفنا چلا کے جاندے نے آسمان تک اتلے آسمان رب دے کول پیشی تک ہر رستے دے اندر خوشبو پھیل جاندی ہے تے فرشتے اندر کنی پیاری روح سی کنی اچھی روح سی اے کنا اچھا انسان سی تے فرمایا اے دی روح تے آسماناں جو رب کول پہنچ جاندی ہے تے رب اگوں آواز دیندے نے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. اینو علیین دے اندر میرے جنتی بندیاں چ اینو داخل کر دیتا جائے. تے فرمایا روح تے چلی گئی ہے لیکن جنہ دروازے چوئے داری رکایا کردا سی جنت دے او آسمانہ دے دروازے رو رہے نے.
زمین جدے تے چلدا سی اور ہو رہی ہے، اور مسجد دیاں چٹائیاں تے زمین جتے سجدہ کردا سی او بھی رو رہے نے، آسمان دے دروازے رو رہے نے کہ اج تو بعد دا رزق نہیں آئے گا، اے دے اعمال اوپر نہیں جان گے، لیکن وہ بھی بد نصیب ہے۔ قرآن نے کیا ما بکت علیہم السماء والارض، کئی ایسے بھی نے کہ نہ زمین روندی ہے نہ انہاں واسطے اسمان روندا ہے، لیکن ایمان والے جنہاں نے آخرت نو یاد کیتا ہے انہاں دے دل دی فکر نو رب بڑا ہی یاد رکھدے نے۔ اللہ تبارک و تعالی عمل دی توفیق عطا فرمائے، اللہ آخرت دی تیاری دی توفیق دے، اللہ اپنے سونے حبیب دے قدماں دے اندر جنت دے اندر جگہ عطا فرمائے۔ اللہ رب العالمین آخرت دے عذاباں تو، قبر دے عذاباں تو، دنیا آخرت دیاں پریشانیاں تو اللہ محفوظ فرمائے، اور قیامت کو اپنے سونے حبیب دے چنڈے تھلے جگہ عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔